والله يدعو إلى دار السلام ويهدي من بہتی لمبی چوڑی دور دی گل نہیں، اے 2-4 دن پہلا ڈیرہ غازی خان 2 دن پہلا میں ہو کے آیا، ملک دے نام پر علماء بھی خدا دی قسم تو ہو کے آئے، لوگ بیان کر دینے واقعات بہت نے۔ ایک واقعہ، ایک بی بی دے ہاں بچہ پیدا ہونے والا ہے، سیلاب آ گیا اونچی جگہ تے کتے جتے خشک جگہ سجے کھبے پانی، حضرات وہ پھنس گئے تے کشتی لے کے مدد واسطے لوگ پہنچے تے خدا دی قسم کشتی اندر ڈالن تو پہلے او جنوں بچہ ہونے والا بی بی فوت ہو گئی۔ 2 بیٹیاں نے لاش کشتی اندر تے ان دے خاوند بھی کشتی اندر بہ کے 112 والے بھی یہ واقعہ بیان کیتا ہے، آندے نے او 2 بچیاں، اگلی گل 2 بچیاں فی الحال 112 والے کول جدو کشتی اندر لاش سب کچھ اجڑ گیا، مکان گر گئے، فصلاں رڑ گئیاں، بیوی فوت ہو گئی، اس ٹینشن تے صدمے اندر او گھر والے نو اٹیک ہویا کشتی اندر، او بھی فوت ہو گیا۔ خدا دی قسم جن نے واقعہ بیان کیتا رو رو کے اندر صرف 2 بیٹیاں بچیاں نے، اگے پیچھے ہوندے کسے رشتہ دار دا کوئی پتہ ہی نہیں۔ حضرات سوشل میڈیا ویکھو یا خود تسلی واسطے صرف 2-2.5 گھنٹیاں دے سفر دے بعد وہ علاقہ شروع ہو جاندہ ہے، پنڈاں دے پنڈ اجڑ گئے۔ خدا دی قسم کتے بکریاں دیاں لاشاں، کتے بھیڈاں، کتے جانور گائے بھینس تے کتے انساناں دیاں لاشاں۔ یا اللہ اس پریشانی تو ان بھائیاں نو جلدی نجات دے دے، آمین کو۔ حضرات دعا فرماؤ اللہ پاک ان پردیسیاں دی، ان مظلوماں دی مدد فرمائے، ان دکھیاں دی اللہ پاک مدد فرمائے۔ خدا دی قسم جتھے اونچی جگہ ہے نا، اونچی جگہ سڑکاں بھی کئی رڑ گئیاں، اونچی جگہ تے تمبو تے خیمے لگا کے لوگ سڑکاں تے روڑاں دے اوپر بیٹھے نے۔ چھوٹیاں معصوم بیٹیاں ایک ویڈیو میں دیکھی، 2 چھوٹیاں بچیاں خدا دی قسم پیاز نال برکیاں توڑ توڑ کے روٹیاں دیاں کھا رہی ہیں۔ اللہ اکبر۔ اللہ پاک ان بھائیاں دیاں بیٹیاں بچیاں دی مدد فرمائے، آمین کو۔ اس لیے میں دعا کر رہے ہیں تسی آمین کہنا۔ دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے، آمین کو۔ دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے، پوچھو نہ لوکانو جڑے دکھی اینا دھیاں دے، پیر بوئے پوندے آئی اتھرو بہان دیاں، دھیاں گھر ماپے آندے اما